امام زمانہ علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ وارزقتا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد وعجل فرجک و آل محمد رب صلی اللہ محمد و آل محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ محمد و آل محمد باواز بلند صلوات صلوات پڑھنا عظیم عبادت ہے، سارے مل کے باواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی اللہ نعرہ تکبیر، ماشاءاللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمن دے لعنت، مخدوم کونین دے دشمن دے لعنت، امام زمانہ دی حمد و سلامتی واسطے صلوات۔ اللہم صلی اللہ محمد۔ قبل اس تو کہ میں نوکری شروع کراں، دعا ہے کہ خالق کی کائنات میرے محترم دا فرش عزا وچھایا، تسی مومنین دا اس پاک مقام تے ٹرایا، ذاکر المحمد دی پڑھائی میں حقیر دی نوکری امام زمانہ اپنی بارگاہ چ منظور تے مقبول فرماوے۔ حاضرین دے جتنی بھی نیک مقصد ہیں مولا کائنات اپنی بارگاہ چ منظور تے مقبول فرماوے۔ آمین سارے آکھی کرو۔ تواڈے واسطے دعا منگدے پئے ہیں، جڑا بندہ اپنے واسطے آمین نہیں آکھ سکدا اس کسے واسطے کی آکھنی ہے۔ جتنے مومنین مومنات نے میرے ذمہ دعائیں لائن، جڑے حاضر ہیں یا غیر حاضر ہیں، مولا تمام دے نیک ارادے اپنی بارگاہ چ منظور تے مقبول فرمان۔ ملد شرفا لوگو بہت بڑی دعا منگن لگا ہوں، اللہ دی اس کائنات جس جس مقام تے آقا حسین بادشاہ شہنشاہ دی عزتار وسدین، مولا انہاں دے گھرانوں تا قیامت قیمت ہے فرمائے۔ زندہ و سلامت رہو، پہلے حلالی تو لے کے آخری حلالی تک جتنا جتنا جناب دے ذہن اچ محمد و آل محمد بولند دین اتنی بولند صلوات۔ اللہم آئی دی مجلس دی ابتدا بھائی جن 4 لینا تو کر لگا ہوں، جس جس بندے نوکر دی گزارش دی سمجھ آوے اس تے واجب ہے کہ نوکر دے نال بولے ضرور صحیح، کیونکہ ذکر ایسا ہے جیسی بولنا عظیم عبادت ہے۔ ایک کسی ذاکر مولوی دی گل نہیں، میرا 6واں معصوم فرما رہے ہیں، معصوم دی عظمت صلوات۔ اللہم صلی اللہ میرا 6واں مولا فرما رہے ہیں، میرا 6واں آقا فرما رہے ہیں، میرا 6واں ہادی فرما رہے ہیں، میرا 6واں پیشوا فرما رہے ہیں، میرا 6واں سردار فرما رہے ہیں، میرا 6واں رہبر فرما رہی ہے۔ جیڑی زبان ذکر توحید اور ذکر محمد و آل محمد ہی بولے سر نہ ہلاوے، معصوم فرما رہے ہیں زبان بولے۔ علی بادشاہ شہنشاہ دا تہر بیٹا پہ فرمیندہ ہے، قبری دوران سوال و جواب، اگر اس بولن والی زبان ذرا برابر بھی لکنا تا جاوے غیر نہیں استا میں امام ضامن ہاں۔ تمہاری زندگی ہوئے اتنا عظیم اجر ہے ذکر شبیری بولنا۔ تو میرے شاہ سنجو بھائیو 4 لینا بھیجا لگا، انتہائی توچانا شہرت ہے، بھٹک رہے ہیں بھٹکنے والے، مچل رہے ہیں مچلنے والے۔ کوشش کریے بدے بول سکتے ہو جس کو اللہ نے زبان عطا کی دیئے۔ جیڑا بندہ ذکر شبیری بولنا عبادت سمجھدا ہے، اس بندے نال حمید رضا دی گل ہے، ہر بندے نال کوئی تعلق واسطہ نہیں۔ بھٹک رہے ہیں بھٹکنے والے، مچل رہے ہیں مچلنے والے، بھٹک رہے ہیں بھٹکنے والے، مچل رہے ہیں مچلنے والے، صدا سے جلتے ہیں جل رہے ہیں وہ بغض حیدر میں جلنے والے۔ کیا کہنے توڑی میرے سماعت دے، توڑی عرفانیت و سلام ہے، توڑی میرے سماعت و سلام ہے۔ بھٹک رہے ہیں حیدری
بھٹک رہے ہیں بھٹکنے والے، مچل رہے ہیں مچلنے والے، صدا سے جلتے ہیں جل رہے ہیں وہ بغض حیدر میں جلنے والے۔ کافی دیر دی مہلے شروع ہے، جیڑا بندہ ہون تک نہیں بولیا، ہر بندہ سرکار دے ذکر چ نہیں بولدا، زبان وہ بول دیے جاندہ بولنا میرے پیشوا علی نو چنگا لگدا ہے۔ ہن میں دیکھ سا کس کس بندے نو ماں نادی علی پڑھ کے رود پلایا ہے، اور وہ بندہ سرکار دے فضائل چپ کر کے بہانہ کیویں ہے۔ بھٹک رہے ہیں بھٹکنے والے، مچل رہے ہیں مچلنے والے، صدا سے جلتے ہیں جل رہے ہیں وہ بغض حیدر میں جلنے والے۔ شاید عجیب سا سلسلہ ہے محسن، عجیب سی ہم نے روش ہے دیکھی، علی کے آگے ہی بھونکتے ہیں علی کے ٹکڑوں پہ پلنے والے۔ ہوئے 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 کیا کہنے حیدری، توڑی میرے سماعت السلام ہے، سارے بولو پوری جرأت دے نال حیدری۔ یہ ذکر دی کیا بات ہے جی؟ صلی سلامت رہو جی، امام زمان تو سلامت رکھے۔ کیا بات توڑی میرے سماعت دی؟ چلو توڑی محبت اڑے کے 4 لائنہ اور بھیجن لگا۔ رعایت نے انصاف توڑے تے علی بادشاہ دی پاک اماں تے کس سے مسور سوال کیتا ہے معظمہ، توڑے تو پہلے بھی خانے کعبے دے نزدیک ایک بطول آئی ہائی ہائے ہائے ہائے۔ رعایت نے انصاف توڑے تے دل آکھے تا نوکر نال بولے، مخدومہ توڑے تو پہلے بھی خانے کعبے دے نزدیک ایک بطول آئی، انہوں جھنک ملی ہٹائی گئی، مخدومہ توڑا باقاعدہ استقبال ہویا ہے، کیا فرق محسوس کر دے ہو؟ علی دی پاک اماں مسکرا کے اس عورت دے پاسے دیکھ کیا دیا، اس کے گھر میں رہتی تھی مریم مگر ایک لمحے میں اس کو ہٹایا گیا۔ جگہ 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 نیاز حسین، اس کے گھر میں رہتی تھی مریم مگر ایک لمحے میں اس کو ہٹایا گیا، اس کے گھر میں رہتی تھی مریم مگر ایک لمحے میں اس کو ہٹایا گیا۔ علی دی پاک اماں مسکرا کے فرمے دیا، اپنے بے عیب آنگن میں بیٹھی تھی میں، مجھ کو آواز دے کر بلایا گیا۔ ہوئے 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 سلامت رہو سلامت رہو حیدری۔ اس کے گھر میں رہتی تھی مریم مگر ایک لمحے میں اس کو ہٹایا گیا، اپنے بے عیب آنگن میں بیٹھی تھی میں، مجھ کو آواز دے کر بلایا گیا۔ میری پاک مخدوم حسین مسکرا کے فرمے دیے، وہ کھجوروں کے سائے میں مادر بنی، میری خاطر یہ پردہ بنایا۔ وہ کھجوروں کے سائے میں مادر بنی، میری خاطر یہ پردہ بنایا گیا۔ وہ کھجوروں کے سائے میں مادر بنی، میری خاطر یہ پردہ بنایا گیا۔ علی دی پاک اماں مسکرا کے فرمے دیے، اس کو عیسیٰ ملا، مجھ کو حیدر ملا، میرا مریم سے منصب بڑھایا گیا۔ اس کو عیسیٰ ملا، مجھ کو حیدر ملا، میرا مریم سے منصب بڑھایا گیا۔ وہ بندہ کیڑا جڑا دا میں ساری زندگی میلے سے جگیاں، میرے بولن دوال نہیں آیا، ذہن دے دریچے کھول کے نوکر دی گل دا بدل کرنا ہے۔ میری پاک مخدومہ سینڈ فرمے دی، اس کو عیسیٰ ملا، مجھ کو حیدر ملا، میرا مریم سے منصب بڑھایا گیا۔ علی دی پاک اماں مسکرا کے فرمے دی، وہ کھجوریں ہلاتی تو گرتے ثمر، اس کا بیٹا بھی وہ تمر کھاتا رہا 3 دن، میں تو اللہ کی مہمان تھی، میرا کھانا تو جنت سے آتا۔ ہوئے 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 کیا کہنے دوڑی میرے سماعت دے۔ امام زمان تو ہمیشہ سلامت رکھے، صدا سلامت رہو، مختوم کونین تو اجر عظیم عطا فرماوے، سوائے غم شبیر دے دنیا دے ہر غم تو محفوظ رہو۔ بس اس علاقے دی شرفا لوگو پورے ملک مولا حسین بادشاہ دے مداخانہ نے اپنے اپنے اندازے اپنے اپنے رنگ محمد والے محمد دی عظمت دے قصیدے پڑھے نے، جی میں اونا مدینے والے لاجپال سیدہ نے ہر کسی نو ایک علیحدہ علیحدہ مقام اور علیحدہ علیحدہ عزت عطا کی تھی۔ ہاں اگر جناب دا پروگرام ہوئے 217 نوکر تو سن لو گے۔ قصیدہ پڑھا لگا سرکاری وفا دی عظمت دا، جڑے غازی سرکار دے نوکر بیٹھے ہو جناب علی، جنہاں نو ہسٹری نال پیارے تاریخ نال واسطہ ہے، جنگ صفین پڑھن لگا ہوں۔ یہ او جنگ ہے جس جنگ علی بادشاہ دے 18 لال محجود۔ کوشش کرے بندے اسے بولنا ہے جس نو ماں نادی علی پڑھ کے دودھ پلائے ہے، ہر بندے نال حمیدہ تعلق واسطہ ہی کوئی نہیں۔ علی بادشاہ دے 18 لال موجود، سرکار فرمایا ہے کوئی جڑا دشمن دا مقابلہ کرے؟ جناب مالک اشتر گاہ دے، سرکار میں توڑی فوج دا سپہ سالار ہاں، میں توڑا نوکر ہاں،
اگر مینوں اجازت دیو تہاڈا نوکر ایک وعدہ کریندا ہے. سرکار فرماندے نے کیسا وعدہ؟ اس ویلے جناب مالک اشتر دی آواز آندی ہے سرکار اگر مینوں اجازت دیو جنگ صفین تو لے کے دمشق دے دارالامارت تک اگر انہاں ملاؤناں دیاں لاشاں تے تہاڈا گھوڑا نہ ٹوراں تا مالک اشتر نام ہی نہیں. جڑے محنت پسند لوگ بیٹھے ہو، جڑے ادب والے لوگ بیٹھے ہو، سرکار فرماندے نہیں. جناب حنفیہ آگا ودھے. بابا جان چاچے مالک نے بہت بڑا دعویٰ کیتا ہے اگر مینوں اجازت دیو تہاڈا پتر ایک وعدہ کریندا ہے. میرا لال کیسا وعدہ؟ انتہائی توجہ چاہنا. میرا لال کیسا وعدہ؟ جناب حنفیہ دی آواز نے بابا اگر مینوں اجازت دیو میں بجلی بن کے انہاں دے سراں تے گراں اور انہاں دے سر کٹ کٹ کے تواڈے سر دا سائبان نہ بنا دیواں تا حنفیہ نام ہی نہیں. اللہ اکبر. سرکار فرماندے نہیں پیچھا ہٹ جا. حسنین شریفین اگا ودھے. ہن ایک ساتھ کتنی توجہ دے نال اللہ کر دی گفتگو نوں سن رہے ہو. حسنین شریفین اگا ودھے. بابا سانو اجازت. سرکار مسکرا کے فرماندے نے میں تا اپنے پتراں نال گل کیتی ہے تساں تا محمد دے پتر ہو. ہائے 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 تہاڈی میرے سماعت نوں سلام ہے. تہاڈی میرے سماعت نوں سلام ہے. میں تا اپنے پتراں نال گل کیتی ہے تسی تے محمد دے پتر ہو. میرے ممبر شبیر دی عزت دی قسم گل نہیں مکی یا قدماں تے دو نکے نکے ہاتھ آئے. آواز آندی ہے بابا چاچے مالک نے بہت بڑا دعویٰ کیتا ہے. سردار حنفیہ نے بہت بڑا دعویٰ کیتا ہے اگر مینوں اجازت دیو شبیر دا نوکر ہی ایک وعدہ کریندا ہے. ہائے جڑے غازی سرکار دے نوکر بیٹھے ہو میرا لال کیسا وعدہ؟ جناب عباس دی آواز آندی ہے بابا اگر مینوں اجازت دیو جنگ احد، خیبر، خندق، جنگ بدر، جنگ احد ساریاں جنگاں اج جنگ صفین یاد نہ دیواواں تا عباس نام ہی نہیں. ذاکری تے ناز نہیں انہاں دی اطاعت ناز ہے، انہاں دی لجپالی تے ناز ہے. اور وعدے نال ممبر شبیر تے کھڑ کے آدھا پیاں اگر میرے لفظاں دے نال تسا سفر کیتا انشاءاللہ سرکار وفا تانوں لڑدے نظر آسن. سرکار فرمایا میرے پتر دی تیاری کراؤ. میں تا ہی نہیں پڑھدا رہنا 17 علیہ نے 18ویں علی نو تیار کیتا ہے. ہائے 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 ہائے. جناب عباس گھوڑے دی زین چین سرکار دے گھوڑے دا پہلا قدم خیام تو بہر آیا ہے جی میں بغیرت بیٹھا ہی نا کرسی تو تلے زمین تے آیا ہے. جیڑی اس نجومی دے نال گل کیتی ہے وہ 217 جناب طرف سال کر لگا. آدھے زمین کہاں پتی ہے یہ کیا زلزلہ ہے. زندگی ہوئے تواڈی زندگی ہوئے. امام زمان تو سلامت رکھے مخدومہ تو کسے دا محتاج نہ کرے. زمین کہاں پتی ہے یہ کیا زلزلہ ہے. زمین کہاں پتی ہے یہ کیا زلزلہ ہے. مجھے آج بیٹھے کیوں ڈر لگ رہا ہے. جڑے غازی سرکار دے نوکر بیٹھے ہو امام زمانہ تو سلامت رکھے. تواڈی عرفانیت رو سلام ہے. تواڈی میرے سماعت رو سلام ہے. زمین کہاں پتی ہے یہ کیا زلزلہ ہے. مجھے آج بیٹھے کیوں ڈر لگ رہا ہے. کہا یہ نجومی نے تیری موت بن کے. کہا یہ نجومی نے تیری موت بن کے. وہ خیمے سے حیدر کا بیٹا چلا ہے. کیا کہنے پوری جرأت نال نعرہ حیدری. تواڈی زندگی ہوئے جناب عباس این میدان اس اپنے بڑے پتر نو بھیجا ہے. سامنے آیا وفادک پروردگار سرکار گھوڑے دی زین کمینہ قریب آیا ہے. آدھے بچہ وار کر لے. میں ممبر شبیر دی عزت دی قسم سرکار عباس دی آواز آدھی کمینہ بچے ماما دی جھولی چھوندے نا میں علی دا پترا. آدھے وار کر اس بغیرت وار کیتا ہے. جناب عباس سے وار رو بیکار کیتا ہے. جناب عباس تلوار دی نوک اس کمینے نے سینے چ ماری ہے بلا تشبیہ. آسمان دے پاسے چاہ کے 3 چکر دے کے علی دے بہادر پتر نے
आसमान दे पासे इस बेगैरत नूं सट्टा है। सरकार फरमाते ने जा जिस दिन मेरे बाबे दा खैबर दा सट्टिया होया दरवाज़ा वापस आवे तो उस दिन वापस आना है। हाय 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 जगह जगह ने आए हुसैन जेड़े गाजी सरकार दे नौकर बैठे हो इस दूसरे पुत्र नूं भेजा है। सामने आया है आदे मेरे वीर नूं किधर कीता ही। सरकार फरमाए थोड़ी जी देर है जहन्नम विचों जाके पुछ लई। हाय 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 वा जनाब अब्बास ने इस बेगैरत दे सीने तलवार दी नोक मारी है। आसमान दे पासे चाह के त्रै चक्कर दे के जमीन ते सट के गाजी सरकार ने रकाब तू पहला पैर कढ़ा है। जमीन ते पैर दी ठोकर मार के इस बेगैरत दे पासे देख के ओ कमली माँ दे पुत्रा छान नहीं लाया पुत्र दी हड्डी लब वनी मैं अली दा लाल ही नहीं हाँ। भाई जान चारे पुत्र इस बेगैरत दे मारे ने। मैंने मेंबर शबीर दी इज्जत दी कसम बंदा केड़ा जेड़ा आदा मैं मजलिस से जिया मैंने बोलन दा वाल नहीं आया। जहन दे दरीचे खोल के नौकर दे शेर दा वजन करना है। भाई जान फौजां भजियां हर बंदे दी आवाज़ आंदी है मेरे पीछे अली है। हाय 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 मेरे पीछे अली है मेरे पीछे अली है मेरे पीछे अली है। जे वेले हर पासे एक सदा बुलंद हुई है एक बेगैरत दी आवाज़ आंदी है सारे ही डर गए हो। जगह है जगह जिन्होंने मेहनत दी अदब दी जाखरी नाल प्यारे सारे ही डर गए हो। तुसी डर गए हो। अब्बास मेरे कोल आवे मैं एक वार करा अब्बास नूं मुका छोड़ा। सरकार वफा ने इसकी गल सुनी है। हाय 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 आहिस्ता आहिस्ता खिरामा खिरामा घोड़े नूं टुरेंदे होए इस बेगैरत दे कोल आए। सरकार कहंदे ने ओए गल तां कीती है मैं एक वार करा तेनों मुका छोड़ा। आदा हाँ मैं कीती है। सरकार में अच्छा तेरे कोल कितनी फौज है। मुख्तलिफ रिवायत 2,80,000 3 लाख जिन्होंने हिस्ट्री नाल प्यारे तारीख नाल वास्ता है 2,80,000 3 लाख जेड़े वेले इस बेगैरत तक साड़ी फौज 3 लाख है। मैंने मेंबर शबीर दी इज्जत दी कसम जनाब अब्बास ने इस बेगैरत नूं इत्थां पहुंचाया है। आसमान दे पासे देख के सरकार अब्बास इस बेगैरत दे पासे देख के तैं तां आख्या है मैं एक बार दे नाल गाजी नूं मुका छोड़ा। आ मेरी गल सुन सरकार गल की फरमे देना मेरे हाथ से कौन तुझको बचा ले तू 3 लाख से कहे वो आके छुड़ा ले। हाँ ताड़ी मेरा समादु सलाम है क्या कहने जी सलामत रहो जी बिस्मिल्लाह करा जी बिस्मिल्लाह यार जी बिस्मिल्लाह करा जी सलामत रहो हैदरी। उस वेले सरकार अब्बास गल करी फरमाते देना मेरे हाथ से कौन तुझको बचा ले तू 3 लाख से कहे वो आके छुड़ा ले तू 3 लाख से कहे वो आके छुड़ा ले। अली बन के उतरा है गाजी मैदान में। हाय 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 अली बन के उतरा है गाजी मैदान में तो मुँह से ही अपनी सजा मांगता है। सलामत रहो जेड़ा बंदा हुण तक नहीं बोलिया इस जिक्र की क्या बात है। सरकार अब्बास की क्या बात है। वफाए किबरिया वफा दे कुरान की क्या बात है। मल दे शरफा लोगो पूरा पिंडार उठी के दाद देवे दाद घाटे शेर दा वजन ज़्यादा है। जेड़े मेहनत पसंद लोग बैठे हो जाकरी ते नाज नहीं उन्होंने लजपाली ते नाज है उन्होंने अतात ते नाज है। मैंने मेंबर शबीर दी इज्जत दी कसम जिवें सरकार अब्बास ने इस दे नाल गल कीती है ये बेगैरत सामने आया है। आदा गाजी तेनू पता नहीं मेरे कोल बड़ी फौज है मेरे कोल बड़े बड़े जरनैल ने मेरे कोल बड़े बड़े बहादुर ने मैं एक बहादुर नूं भेजा तेनू मुका छोड़े मेरा एक बहादुर कई हज़ार दे नाल तनहा मुकाबला करेदा है। मैंने मेंबर शबीर दी इज्जत दी कसम उस वेले अली बादशाह दे पुत्र रुजलाल आया है। इस बेगैरत दी अख चक पा के सरकार गल के फरमाए देना मुझे तू डरा नहीं मैं बेटा वली का मेरी इन रगों में लहू है अली। होए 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 जिंदगियां होन थोड़ियां क्या कहने जी बिस्मिल्लाह करा सरकार गल के फरमाए देना मुझे तू डरा नहीं मैं बेटा वली का मेरी ये रगों में लहू है अली का मेरी
تیرے لاکھوں فوجی میں یوں مار ڈالوں، تیرے لاکھوں فوجی میں یوں مار ڈالوں، طاقت کا بابے سے ورثہ ملا ہے، اللہ جی بہت مہربانیاں۔ امام زمانہ تو ہمیشہ سلامت رکھے، سوائے غم شبیر دے دنیا دے ہر غم تو محفوظ رہو۔ ہے جناب دا پروگرام میں ایویں جلدی جلدی ایک یا دو شعر قصیدے اور پڑھ لواں، میرے پچھلے ویر تو بھی ہے پروگرام میں پڑھ لواں۔ جی بسم اللہ۔ اچھا جی بھائی جان جی تعمیل کرن لگے ہیں میرے دوسرے معصوم نو جناب علی کسے بندے نے دعوت کی تھی، جان دے تسی سارے ہی ہو، نہ بھی جان دے ہو تے میں نہ لینے کوئی نہیں، جندہ نام لین نال بندے نو اندروں جانا پائے کی فائدہ، اندہ نہ کیوں نہ لئیے جندہ نام لین نال ختم قرآن دا ثواب مل جائے توڑیاں زندگیاں ہون۔ آج سرکار مہربانی کرو، آج آؤ ساڑی ملک تے ساڑی حکومت ویکھو، ساڑی بادشاہت ویکھو، ساڑی سلطنت ویکھو، سرکار مسکرا کے فرما دینے میں امام ابن امامہ میں سب کو جاڑ دا۔ آج سرکار مہربانی کرو، ہون لفظ بھیجن لگا کائنات دی قیمت دا اشارہ میں کرنا سمجھنا آدھران دا کم ہے۔ آج سرکار مہربانی کرو، آج کل اسی وڈیاں وڈیاں رونکاں لائیاں ہوئیاں نے، وڈیاں وڈیاں رونکاں لائیاں ہوئیاں نے، وڈیاں وڈیاں رونکاں لائیاں ہوئیاں نے، سرکار اسی بدھ والے دن جمعہ پڑھا چکے ہیں۔ ہائے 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 توڑیاں زندگیاں ہون، کیا کہنے توڑی میرے سماعت دے، توڑی عرفانیت السلام ہے۔ سرکار فرمائے میں امام ہاں، میں اے بھی جان دا، بار بار اصرار کیتا، سرکار فرمایا تسی جاؤ انتظام کرو، میں آوے ساں، ساری انگلہ چھوڑ کے مقصد تے ہم سرکار نو مل گئی دعوت، سرکار وعدے مطابق پہنچ گئے، سویر تو لے کے دیگر دے ٹائم تک جناب علی جڑا بندہ اٹھے اس بادشاہ دی تعریف کرے، بلائے جو انہیں سی، جڑا بندہ اٹھے اس دی تعریف کرے، این دیگر دا ٹائم ہوئے ہے، ایک بندہ بچو اٹھا ہے، ارادہ کیتا اس کو جا کھاں، سرکار مسکرا کے فرمین دینے ہون بے جا، ہون تو اڈا ٹائم ختم ہو گیا ہے، ہون میں حسن دا ٹائم شروع ہوئے ہیں۔ اے بندہ دیکھ کے سرکار سویر تو لے کے ہون تک تسی ویدے رہے ہو، جیڑا بندہ اٹھے اس میری تعریف ہی کیتی ہے، ہون تسی شام دے لوگاں نو اپنا تعارف کرو، امیر کائنات دے امیر پوتر نے دشمن دے دربار وچ کھڑو کے جیڑا اپنا تعارف کرائے ہے 217 جناب طرف سال کرن لگا، جنہ جنہ دا ارادہ ہے قصیدہ سنتے، جتنا جتنا جناب دے ذہنچ آقا علی بادشاہ شہنشاہ بلند دین پوری جرات دے نال دویاں تھوائی بلند کر کے نعرہ حیدری ایک باواز بلند صلوات اللہ۔ مولا فرمائے دے رقبے چ میرے ہے قبضے چ میرے ہے رقبے چ میرے قبضے چ میرے رقبے چ میرے قبضے چ میرے سلامت رہو، رقبے چ میرے امام زمان کو سلامت رکھے، رقبے چ میرے ہے قبضے چ میرے ہے رقبے چ میرے حیدری رقبے چ میرے قبضے چ میرے رقبے چ میرے قبضے چ میرے رعایت نہیں انصاف تو اڈے تے قبضے چ میرے رقبے چ میرے اچھا قبضے چ میرے عرض و سما ہے میرے حکومت جیتا خدا ہے۔ اللہ اکبر توڑیاں زندگیاں ہون جی بسم اللہ کرام سلامت رہو۔ انتہائی توچانا کائنات دی قیمت شیر جناب طرف سال کر لگا، رعایت میں انصاف تو اڑے تھے، سرکار جیوے فرمایا ہے جیتا خدا دی خدائی ہے، میری حکومت ہے ساڑی حکومت ہے۔ یہ بندہ دیکھ کہہ رہا ہے حسن بہت بڑی گل کی تھی ہے تو جو میرے پاس میرے بعد بابے اور نے پڑھنا ہے، حسن بہت بڑی گل کی تھی ہے جیتا خدا دی خدائی ہے توڑی حکومت ہے۔ سرکار ہمیں جیا آدھے اچھا کرے گلے سویر تو لے کے ہون تک اے جننے بھی بندے آئے ہوئے نے
इन्हां बंदियां चों किसी एक बंदे ही तुहाडी तारीफ नहीं की। सरकार मुस्करा के फरमांदे ने इन्हां दी तारीफ दी सानूं लोड़ ही नहीं। हाय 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 जेड़े मेहनत पसंद लोग बैठे हो इंतहाई तो चाहना। सरकार फरमांदे साडे अपने जाकिर हैं ना, साडा 24 घंटे जिक्र हो रहा है। आदा है मौला तुहाडे जाकिर 24 घंटे जिक्र। सरकार गल करी फरमांदे, सरकार फरमाया मैं तुहानू आप तारफ करां। सरकार गल के फरमांदे ना साडा बढ़ के जाकिर दिन रात पढ़दा है, अल्लाह वे साडे ते सलवात पढ़दा है। क्या कहने ऐ हाथ सरकार रजा दे रौदे ते लगन, ऐ हाथ इमाम ज़माना दे कदमां ते लगन। यार जी बिस्मिल्लाह करा, जी बिस्मिल्लाह करा, जी सदा सलामत रहो, जी तुसी जियो, मौला दे आदार जीवेन। हैदरी उस वेले सरकार गल कर फरमांदे ने साडे बढ़ के जाकिर दिन रात पढ़दा है, अल्लाह वे साडे ते सलवात पढ़दा है। सोचण तो बाला मेरी जद है आला, सोचण तवज्जो मेरी जद है आला, प्यो मुर्तजा है, नाना मोहम्मद मा सैयदा है। जिंदगियां होन तुहाड़ियां, क्या कहने तुहाड़ी मेहनत समाध दे। सलामत रहो। इंतहाई तो ऊंचा नाम मल दे शरफा लोगो शेर पढ़ा नहीं लगा, दिलां ते नक्श करन लगा। दिल आखे तो नौकर नाल बोले। हर जाकिर आदा ना मेरे आले पासे वेख, मम्मी बर शबीर ते खड़ के आदा पिया जेड़े पासे तेरा दिल आखे तू वेख। मैं शेर पढ़ा तू मेरे लिए ना वेख्या मखदूम कौनैन ने खरैत दी नहीं। जय सरकार फरमाया मेरा बाबा अली है, मेरा नाना मोहम्मद है, मेरी माँ सैयदा है। ये बंदा देख के आदा हसन मेरे नाल गल कर, माहौल नूं तब्दील होंदा दिठा। सरकार फरमांदे ना मेरा बाबा अली है, मेरी माँ सैयदा है। आदा हसन मेरे नाल गल कर, मेरे नाल गल कर, मेरे नाल गल कर। जिवें बार बार आखस मेरे नाल गल कर, चेहरा इमामत ते जलाल आया है। सरकार दी अखां सुरख होईयां ना। इस बंदे दे पासे देख के सरकार गल के फरमांदे ना तेरा ते मेरा तकाबुल फजूल, तेरी माँ है हिंदा मेरी माँ बतूल। बैठे हो कोई मेहनत सुनने वाले। जिंदगियां होन तुहाड़ियां, क्या कहने तुहाड़ी मेहनत समाज दे क्या कहने। जी सलामत रहो, इमाम ज़मान सलामत रखे। हैदरी जी सलामत रहो। तुहाड़ी इरफानियत को सलाम है, तुहाड़ी मेहनत समाज को सलाम है। उस वेले सरकार गल कर फरमांदे ना तेरा ते मेरा तकाबुल फजूल, तेरी माँ है हिंदा मेरी माँ बतूले, मेरी माँ है इस्मत मेरी माँ तहारत, मेरी जगह मेरी माँ तहारत हक इन्नमा है। दस तेरी माँ दा किरदार क्या है। होए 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 होए। सलामत रहो, सलामत रहो। हैदरी जी तुसी जियो, मौला दे अज़ादार जीवेन। जी मैं बिस्मिल्लाह करा। सरकार गल के फरमांदे ने तेरा ते मेरा तकाबुल फजूल, तेरी माँ है हिंदा मेरी माँ बतूल, मेरी माँ है इस्मत मेरी माँ तहारत, मेरी माँ है इस्मत मेरी माँ तहारत हक इन्नमा है। दस तेरी माँ दा किरदार क्या है। अल्लाह अकबर। सलामत रहो। मल दे शरफा लोगो, दूर दूर तो आने वाले मौला दे अज़ादार, मैं राजी हाँ तुसी मैनू बड़ी दाद दी है। इमाम ज़मान तो सलामत रखे। जिन्नी मैनू दाद दी है ना तुसी इनू 20 नाल ज़रब दियो, ठीक है। ज़रब दे के ना दाद अपने कोल ही रखनी है, मैनू देनी नहीं। मैं शेर पढ़ा लफ्ज़ इस काबिल हो मैंने वत इंज ने इमाम ज़माना नू इंज सलाम करना है। जिवें सरकार फरमाया तेरी माँ का किरदार की है। हुण वो बंदा ही चुप कर गया। वो बुद्धा ला उन्होंने गल ही कोई ना आई। सर सट गया।
جن ہر پاس سناٹا چھا گیا، خاموشی چھا گئی۔ سرکار فرمائے اہلیہ نے شام، اللہ دی پوری کائنات میں امام دی گل سنے، اس کریم اللہ نے اسا محمد والے محمد نو او مقام عطا کیتا ہے، او عزت عطا کیتی ہے۔ اسا محمد والے محمد چاہموں دن نو رات، رات نو دن، سردی نو گرمی، گرمی نو سردی، مرد نو عورت۔ ہائے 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 ہائے، کوئی تا یار بیٹھے ہو سننے والے، کوئی تا بیٹھے ہو سننے والے، مرد نو عورت۔ ایک بندہ بھی جو اٹھا ہے دیکھ کہتا ہے ایک ہی ہو سکتا ہے، ایک ہی ہو سکتا ہے، چہرہ امامت جلال آیا ہے، سرکار دیاں آنکھاں سرخ ہوئی ہیں نا، اس بندے دے پاس اشارہ کر کے سرکار گل کے فرمائے نا، تو کہہ دی بھی ہے، تو کہہ دی جائیے، نیو شرم یادی کیوں برداشت آئیے۔ کیا کہنے، کیا کہنے، جی سلامت رہو، جی سلامت رہو۔ جی صدا سلامت رہو۔ مختوم کونین دونوں اجر عظیم عطا فرماوے۔ اچھا میرے رسول پاک کی فطرت حسین ہے۔ انتہائی توجہ جنہوں ادب دی ذاکری نال پیار ہے، میرے رسول پاک کی فطرت حسین ہے، صبر و رضا تحمل و جرت حسین ہے۔ میرے رسول پاک کی فطرت حسین ہے، صبر و رضا تحمل و جرت حسین ہے۔ شہرد ہے میری نماز رائے گا جائے گی کس طرح، میری تو ہر نماز کی نیت حسین ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ امام زمانہ تو ہمیشہ سلامت رکھے۔ میرا بادشاہ حسین، میرا آقا حسین، میرا رہبر حسین، میرا ہادی حسین، میرا پیشوا حسین، میرا سردار حسین۔ کتنی عزت و عظمت دا مالک ہے، میری کی جرت جندہ اللہ ذاکر ہوئے، جندہ نبیان دا سردار ذاکر ہوئے۔ عظمت حسین سمجھن واسطے کم از کم انبیاء دا مجمع چاہید ہے۔ اللہ اکبر۔ عظمت حسین سمجھن واسطے کم از کم انبیاء دا مجمع چاہید ہے، اور پڑھنا لی ہستی محمد مصطفیٰ جے چاہیدی ہے، تب زمانے آنے لو پتہ لگے حسین آدھے کہہ کوئے تھا۔ لیکن اپنی حیثیت دے مطابق میرے سردار کتنی عزت و عظمت دے مالک نے، کتنی شان دے مالک نے۔ جتنا جتنا جناب دے ذہن اچ آقا حسین بادشاہ شہنشاہ بولند دین، اتنی بولند صلوات۔ خود خدا نے کہہ دیا سلام یا حسین، خود خدا نے کہہ دیا سلام۔ امام زمان تو ہمیشہ سلامت رکھے۔ اے ہاتھ کسے دے محتاج رہو نا حسین، خود خدا نے کہہ دیا سلام یا حسین، خود خدا نے کہہ دیا سلام یا حسین، خود خدا نے کہہ دیا سارے بولو حیدری، خود خدا نے کہہ دیا سلام یا حسین، خود خدا نے کہہ دیا سلام یا حسین، خود خدا نے۔ جو بھی محب شاہ مشرقین ہے مالا لیو بڑا سوڑا پہ سن دیو، امام زمانہ تو انو واسطہ رکھے۔ جو بھی محب شاہ مشرقین ہے بے چینیوں کے دور میں بھی اس کو چین ہے، باطل کے سامنے جو جھکائے نہ اپنا سار، سمجھو کہ اس کے ذہن کا مالک حسین ہے۔ خود خدا نے کیا کہنے، کیا کہنے تواری میرے سماعت دے، تواری عرفانیت سلام ہے، تواری میرے سماعت سلام ہے۔ جی سلامت رہو، جی نوکر، جی نوکر۔ امام زمانہ تو کسے دا محتاج نہ کرے۔ خود خدا نے کہہ دیا سلام یا حسین، خود خدا نے کہہ دیا سلام یا حسین، خود خدا نے کہہ دیا سلام یا حسین،
خود خدا نے کہہ دیا سلام یا حسین خود خدا نے کہہ اللہ درجات بلند کرے حماد اہل بیت شہید موسیٰ نقوی صاحب دے انہاں دیا چار لینا جناب دی جھولی ایک پاما لگا تواری مرضی جی میں سنو او لکھ گئے نا بخشش کو اپنے در کا سوالی بنا دیا بخشش کو اپنے در کا سوالی بنا دیا اور کو فضائے خلد کا والی بنا دیا ایک سجدہ شبیر نے تھوڑی سی دیر میں ہر دور کے یزید کو گالی بنا دیا خود خدا کیا کہنے اے ہاتھ کسے دے محتاج نہ ہون اے ہاتھ سرکار رضا دے روضے تے لگن اے ہاتھ امام زمانہ دے قدمہ تے لگن جی میں بسم اللہ کرا جی بزرگوں میں نوکر جی میں نوکر جی میں ہر عزدار دا نوکر حیدری پوری جورت نالا رہ حیدری توڑی زندگیوں میں خود خدا نے کہہ دیا سلام یا حسین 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 خود خدا نے کہہ لو جی اڈا مالا لیو پورا پنڈال اٹھی کے داد لے وے داد کھاٹے لائنہ دا وزن بہت زیادہ ہے تو آدھی مرضی جی میں سنو ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین کرتا رہا خدا کے لیے کیا سے کیا حسین لبیک لوگ کہتے ہیں پروردگار کو پروردگار کہتا ہے لبیک یا حسین خود خدا نے کیا کہنے تو آنی میں سمات دے جی سلامت رہو جی سلامت رہو جی میں بسم اللہ کرا جی نوکرام امام زمان تو سلامت رکھے تواری میرے سمات رو سلام ہے پوری جورا دینا لبیک یا حسین لبیک یا حسین تواری زندگیوں میں صلی سلامت رہو خود خدا نے کہہ دیا سلام یا حسین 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 خود خدا نے کہہ اپنے مقصد آلے پاس آواں بھائی جاندہ حکم ہے 2 روپیاں سن لو ایک مسلمان نے ہندو تے سوال کیتا تو تا ہندو ہیں ہندو ہو کے حسین حسین کیوں کرتا ہے جڑے ویلے مسلمان سوال کیتا ہے اس ویلے ہندو آدھے ادنا ہوں کوئی صاحب توقیر نہیں ادنا ہوں کوئی صاحب توقیر نہیں تقریر میری لائے کے تحریر نہیں چاہے زمانہ مجھے جو کچھ بھی سمجھے ہندو ہوں مگر دشمن شبیر نہیں خود خدا نے کہہ سلام ہے تو آنی میرے سمات رہوں تو آنی عرفانیت رو سلام ہے اے ہاتھ کسے دے محتاج رہون امام زمان تو سلامت رکھے جی بسم اللہ کرا جی میں نو کرا صلی سلامت رہو خود خدا نے کہہ دیا سلام یا حسین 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 خود خدا نے کہہ جڑے ویلے ہندو گال کیتی ہے مسلمان آدھے سادہ دین ہے آدھے ٹھیک ہے تو آدھا دین ہے کلمہ کہندہ پڑھتے ہیں آدھے حضرت محمد مصطفیٰ دا ہون قابو تھی بوائے آدھے کلمہ کہندہ پڑھتے ہیں آدھے حضرت محمد مصطفیٰ دا ہندو آدھے کلمہ سنا مسلمان آدھے لا الہ الا اللہ محمد رسول اللہ جڑے ویلے اس کلمہ سنایا ہندوئی میں سار چاہیے مسلمان دی آنکھیں چاک پا کیا دیا یہ کلمہ حق لا الہ تحریر نہ ہوتا یہ کلمہ حق لا الہ تحریر نہ ہوتا قرآن بھی لے کے توقیر نہ ہوتا اس رب کا دین عرب میں ہی مٹ جاتا زہرا کی نسل میں اگر شبیر نہ ہوتا خود خدا نے
سلام ہے تو میں سمات رہوں امام زمانہ سلامت رکھے جی بسم اللہ کر حیدری جی سرہ سلامت رہو کیا بات واڑی میں سمادی جی میں نہ کرا انتہائی توچانا خود خدا نے کہہ دیا سلام یا حسین خود خدا نے کہہ دیا سلام یا حسین ایسا پیارا نام ہے یا حسین سلام یا حسین خود خدا نے کہہ دیا سلام یا حسین خود خدا نے کہہ دیا سلام یا حسین خود خدا نے کہہ دیا جڑ ویلے ہندو گال کیتی ہے مسلمان بڑا تیڑ کے آدھا تو ہندو ہے میں حافظ قرآن تو ہندو ہے میں حافظ قرآن جڑے ویلے بار بار آکھس تو ہندو ہے میں حافظ قرآن اس ویلے ہندو آدھا ہے ایک ایڑی نوی گالے قرآن سارا جہان پڑھ دائے قرآن سارا جہان پڑھ دیا تے کر کے پورا دھیان پڑھ دیا اور کملہ تیدہ دماغ پھر گئے حسین نو خود قرآن پڑھ دیا خود خدا نے کہہ دیا اللہ اکبر جی بسم اللہ امام زمانہ سلامت رکھے توڑیاں زندگیاں ہون جی سلامت رہو واہ نکیر کا فوراً جواب ملتا ہے علی کا دشمن جہاں بھی ہو حرامی اسے وہاں بھی عذاب ملتا ہے پانچ نعرے پانچ تری مست سپر پاور ان دا ہولڈ ون ڈاٹ از آنلی فل نعرہ حیدری توڑیاں زندگیاں اور صدا سلامت رہو امام زمانت اور سلامت رکھے خود خدا نے کہہ دیا سلام یا حسین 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 خود خدا نے کہہ دیا جڑ ویلے ہندو گال کیتی ہے مسلمان نو جواب آویا تڑے ویا آدھا میرا رستہ چھوڑ میری نماز دا ٹائم ہو گیا ہے میرا رستہ چھوڑ میری نماز دا ٹائم ہو گیا ہے جڑ ویلے ساکھین میرا رستہ چھوڑ میری نماز دا ٹائم ہو گیا ہے اس ویلے ہندو آدھا اصول دی جو نہ بچاتے کربلا والے اصول دین جو نہ بچاتے کربلا والے ورک ورک یہ کہانی بکھر گئی ہوتی ہے اسے بچا گیا سجدہ حسین کا ورنہ نماز عصر سے پہلے ہی مر گئی ہوتے ہیں خود خدا نے کہہ دیا سیدہ دے چھوٹ قید گئیے والوطن تے آیا بس صرف 2 وین پڑھنے نے تے نانا یو پور بچا کے سادہ شامی ابوں نقصان کی تے وہ یوٹھ گھوڑیاں نالے صدقے ماں حسین دی راضی ہوئے شاءاللہ کہہ ڈوک دار اسلام ہے جی بسم اللہ کرا نوکرہ صحیح نوکرہ سادہ شامی ابوں نقصان کی دم اٹھ گھوڑیاں نالے اگلا بین سن سے سیاروں کے ادھے میں پیوں مظلوم دے قاتل تو تے آیاں دین دی سند لکھا کے جیڑا ظلم تھی آئے اٹھی دیکھنا نام دے کانڈ تو چول صدقے ماں حسین دی راضی ہو بھی ماں حسین دی تیرا ماتم کب جی نہ کرا زندگی دا کوئی پتہ نہیں اگر تیرا رومن تے دلے کنجوسی نہ کرا ایک گلتا جناب سجاد کیتی ہے یا پاسے نال بڑھا ہویا وین آیا ہے ہائیو غریبی
او میں صدقہ تھی وہاں نبیان سردار کمر تی باہر آیا ہے تاج لتھا ہویا سیدی آواز آن دیئے کون ہے غربت دا وین کرنا لیا میری سین دی آواز آن دیئے نبیان دا سردار میں تو آنی دردی کنیز فضا آواز آن دیئے کیڑا ہو کھاویلا یاد آگیا یا اس ویلے میری سین موتے ماتم کر کے دیئے نبیان دا سردار تینو کیا دساما کٹا پوتر حسین دا چھے مادا تینا ظلم دی حد کر چھوڑی زینب دے گلے وچ رسیاں پاکے انہا وچ باز ماتم کر تیرے مذہب وچ ماتم جائزے جی میں صدقہ تھی ماں بی بی رو کے آدھیے ہایا چٹا دی رہیے برکے منگ دی تے کربال وچ مروا کے جوڑی سنیا 15 باگا زینب نے دربار دے وین دیا جیڑی آجے مسلمان